خدمت دعائی کر سکتے ہیں حضرت فقی اعظم کے در کا طالب علم ہو۔ اللہ پاک شاہ جی کو لمبی عمر عطا فرمائے اور اسی طرح دین کی خدمت کرنے کی مزید توفیق عطا فرمائے۔ آپ ایک نعرہ بلند کریں۔ محفل کے آغاز سے لے کر اب تک میں نے کوئی کلام نہیں پڑھا، اشعار نہیں پڑھے اور نہ ہی اب حائل ہونا چاہتا ہوں۔ صرف میرا دل ہے ایک آپ نعرہ بلند کریں اور اسی گونج میں شاہ جی کی طرف بڑھ جاؤں گا۔ یہ نعرہ حضور کے غلام گلی گلی نگر نگر شہر شہر لگاتے ہیں۔ یہ نعرہ کیا ہے؟ آپ سبھی احباب لگائیں تاکہ میں مائک پیش کروں۔ لگاتے ہیں یہ نعرہ ایمان والے، لگاتے ہیں یہ نعرہ ایمان والے، محمد ہمارے بڑی شان والے، محمد ہمارے بڑی شان والے۔ سبھی کہیں محمد ہمارے بڑی شان والے۔ صرف ایک بات سے میں آگے بڑھ رہا ہوں، فیض آباد کی سرزمین آج بھی اس بات کی گواہی دے رہی ہے۔ فیض آباد کی سرزمین تھی، نوجوان نے ختم نبوت کا نعرہ لگایا، ظالم نے گولی ماری، جوان کے سینے میں لگی، جوان زمین میں آیا، بات دلوں پہ لکھنے والی ہے۔ جوان زمین پہ ہے، خون کا فہارہ نکلا، لوگ توڑے، جوان ہاتھوں سے جا رہا ہے، جوان کی زندگی ختم ہو رہی ہے۔ لوگوں نے جب اٹھایا، نوجوان کے چہرے پہ مسکراہٹ ہے۔ لوگوں نے کہا ہے جوان تیری جان جا رہی ہے، تجھے موت آواز دے رہی ہے، مجھے اللہ کی عزت کی قسم ہے۔ جوان کی زبان پہ یہ الفاظ تھے، لوگوں مجھے علم ہے میری جان جا رہی ہے، لیکن مسکرا اس لیے رہا ہوں جب ظالم کی گولی میرے سینے پہ لگی، میں زمین پہ آیا۔ ابھی زمین پہ آنا بات کی بات تھی، جب گولی میں نے کھائی، ختم نبوت کا نعرہ لگاتے ہوئے زمین کی طرف میں سفر کر رہا تھا، ابھی زمین پہ پہنچا نہیں، مدینے کے تاجدار حضور سامنے تشریف لے آئے تو پتہ چلا جو حضور کی ختم نبوت کو پہرا دیتا ہے۔ ساڑھے بابا جی فرما دے مختصر حاضری کے لیے تشریف لاتے ہیں محمد عاصم رضا صدیقی صاحب۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق رسولہ الکریم۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین۔ رسول برکت واسطے ایک دو مرتبہ درود پاک، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا جد الحسن والحسین۔ برادران اسلام، میرے بسد واجب الاحترام دوستو، بزرگوں، نوجوان ساتھیو، اجدا اے ساڈا پروگرام بسلسلہ عرس پاک دی محفل دی اندر چندی گڑیاں اسی اکٹھے بیٹھے ہیں۔ اللہ تعالیٰ ساڈا اکٹھا بیٹھنا، پڑھنا، پڑھانا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے، قبول فرما کے میرے اور تواڈے واسطے ذریعہ نجات۔ عزیزان گرامی قدر، خطابات اسی سماعت فرما چکے ہو۔ بندہ نہ چیز طالب علم دی حیثیت نال حاضر ہو جائے۔ علامہ حاضر علی نوری صاحب نے حکم فرمایا، وعدے نے پورا کر دے ہویا تواڈی خدمت دے اندر حاضر۔ مختصر دی حاضری صرف 10 تو 15 منٹ دے اندر اپنی حاضری انشاءاللہ مکمل کر کے قبلہ شاہ صاحب دا تسی توجہ فرماؤ۔ قرآن کریم برہان رشید دی آیت مقدسہ دی تلاوت کی تھی، جس دی اندر رب العالمین احکم الحاکمین بالکل آسان الفاظ نے کہ ہر بندے کو سمجھ آ جائے۔ بات وہی ہوتی ہے جو انسان دی دل و دماغ دے اندر اتر جائے۔
اللہ تعالیٰ فرما رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے کملی والے جڑا تیرا گھرانہ ہے اسی اس نو پالیتی تو دور کر کے تیرے گھرانے نو پاک کر، اور میرے آقا دا سارا گھرانہ پاک ہے اور نور نالا نور نے پہلے بھی شاہ صاحب پڑھا سن کہ تیری نسل پاک نے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ عزیزان غرامی قدر علامہ حیدر علی نور صاحب انہوں نے فرمائش کی تھی کہ تجھے حضرت امام حسین دی شہادت بیان کرنی، صرف 10 منٹ دی حاضری۔ عزیزان غرامی قدر 3 محرم الحرام نو حضرت امام عالی مقام امام حسین نے جا کے کربلا کے اندر ڈیرا لگا لیا۔ عبداللہ ابن زیاد آ گیا، آ کے امام حسین دی بارگاہ دے اندر حاضر ہو گیا، آ کے عرض کرتا ہے علی المرتضیٰ دے لخت جگر حضور علیہ السلام دے نواسے جاتے ساڑی ہاتھ تے بیعت کر لو یا جنگ واسطے تیار ہو جاؤ۔ بالکل مختصر، یا ساڑی ہاتھ تے بیعت کر لو یا جنگ واسطے تیار ہو جاؤ۔ امام حسین نے فرمایا میں سر دے سکنا لیکن بے دین دے ہاتھ دے اندر نہیں دے سکتا، میں سب کچھ قربان کر سکنا لیکن بے دین دے ہاتھ دے اندر ہاتھ نہیں دے سکتا۔ کوئی فیصلہ نہ ہو سکیا۔ عزیزان غرامی قدر جو 7 محرم الحرام دا دین آیا، عبداللہ ابن زیاد نے یزید کی طرف حکم ہویا کہ اہل بیت تے پانی بند کر دیتا جائے۔ 7 محرم الحرام نو پانی بند کر دیتا گیا، میرے فراق تے پہرے لگا دیتے گئے، اے جانور پانی پی سکتے نے، اے پرند چنے تے پانی پی سکتے نے، لیکن میرے آقا دی اہل بیت تے پانی بند کر دیتا گیا۔ حوض کوثر دے وارثاں تے پانی بند کر دیتا گیا، کوئی فیصلہ نہ ہو سکیا۔ 7 محرم الحرام دا دن گزر گیا، 8 محرم الحرام دا دن گزر گیا، جو 9 محرم الحرام دا دن آیا اور رات 10 محرم الحرام دی بالکل مختصر امام حسین نے 9 محرم الحرام دی عشاء دی نماز پڑھا کے امام حسین خیمے دے باہر آ کے ذوالفقار حیدری تلوار نو صاف کر رہے نے۔ آدھے بابا دی تلوار ذوالفقار حیدری نو صاف کر رہے نے۔ عزیزان غرامی قدر آپ دی بہن زینب دکھی بہن، امام حسین مدینے ٹرے تے زینب حسین دے نالے، اگر امام حسین مکہ چھوڑ کے کربلا بلا دے اندر آئے کہ دکھی بہن زینب حسین دے نالے آ کے ویر نو عرض کی تھی ویرا کی بجائے پریشان کیوں جے، تلوار کیوں پہ صاف کر دے جے؟ حضرت امام حسین دی اکھاں وچوں آنسو آ گئے، فرمایا میری بہن زینب بچھڑن دا وقت آ گیا، جدائی دا وقت آ گیا، کل کربلا دا میدان گرم ہو جائے گا، کدی حضرت غازی عباس شہید ہو جان گے، حضرت امام علی اکبر شہید ہو جان گے، حضرت علی اصغر دے حلق تے تیر لگ جائے گا، اونوں محمد شہید ہو جان گے۔ عزیزان غرامی قدر توجہ کرنا، دکھی بہن زینب اسی طرح ویر دا بازو پکڑیا تے خیمے دے اندر لے گئی اور ویر دا سر مبارک گود دے اندر رکھیا، ویر دا سر گود دے اندر رکھیا اور حضرت زینب ویر دی پیشانی چم دی۔ عزیزان غرامی قدر توجہ کر دے جانا، حضرت زینب نے ویر دا سر گود دے اندر رکھیا، حضرت زینب کدی پیشانی چم دیئے کدی رخسار چم دیئے، نالیاں دی ویرا پردیساں وچ آ کے بہناں نال ایویں نہیں کری دا، او شالا بچھڑن نا ویر کسے دے تے نہ ہون نمانیاں، او بہنا او جس بہن دا او ویر نہ کوئی، او نہ کی دنیا تو لینا۔ حضرت زینب رخسار چمدیاں نے پیشانی چمدیاں نے ویرا پردیساں وچ آ کے بہناں نال ایویں نہیں کریدا۔ امام حسین فرمایا میری بہن زینب صبر کر، ان اللہ مع الصابرین، اے کربلا دا میدان گرم ہوئے گا، تیرا بھائی قرآن دی حفاظت واسطے جا رہا، تیرا بھائی دین دی حفاظت واسطے جا رہا، آنا بہن چپ کر جا، صبر کر، آنا آج حسین دی زندگی دی آخری راتا، آنا بہن بھائی آپ رج کے اللہ تعالیٰ دی عبادت کر لئیے، آج رج کے اللہ تعالیٰ دی عبادت کر لئیے۔ حضرت زینب نے مصلی بچھا لیا، امام حسین نے مصلی بچھا لیا، وہ ساری رات امام حسین نے اللہ تعالیٰ دی عبادت کی تھی، اللہ تعالیٰ دے ذکر و
ذکر کیتا جدو تہجد دا وقت ہویا امام حسین فرمایا میرا بیٹا علی اکبر کی تھے حضرت علی اکبر حاضر ہو گئے فرمایا علی اکبر اج کربلا دے ٹپے تے کھلو کے ایویں اذان پڑھ جی میں نانے دی مسجد نبوی دی اندر اذان پڑھدا سیں اے علی اکبر اج آدھی زندگی دی آخری اذان پڑھ حضرت علی اکبر نے اذان پڑھی امام حسین فرمایا بیٹا علی اکبر جانا کربلا دا میدان ویکھ کے آ جانا جا کے کربلا دا میدان ویکھ کے آ امام علی اکبر گھوڑے تے سوار ہوئے جدو کربلا دے میدان دے اندر پہنچے کی پہ ویکھ دے نے ایک بی بی نے برقع پہنے آئے نقاب کیتا ہے اور کربلا دی دھرتی بھی صاف کر دیا نے کربلا دی صفائی کر رہی نے حضرت امام علی اکبر نے سلام بلایا لیکن جواب نہ آیا امام علی اکبر گھوڑے دے سوار ہو گئے جدو کربلا پہنچے نے کی پہ ویکھ دے نے ایک نقاب پوش خاتون بی بی ہے کربلا دا میدان صاف کر رہی ہے امام علی اکبر نے سلام بلایا لیکن جواب نہ ملیا آپ نے 3 دفعہ سلام بلایا لیکن جواب نہ ملیا آپ واپس خیمے دے اندر تشریف لے کے آئے امام حسین فرمایا بیٹا علی اکبر کربلا دا میدان ویکھ کے آئے ہو امام علی اکبر نے ہاتھ بن کے عرض کیتی ابا حضور کربلا دا میدان ویکھ کے آیا وا لیکن ایک عجیب گل ویکھیے ایک خاتون نقاب کر کے کربلا دا میدان صاف پیا کر دیا نے امام حسین کی اکھاں وچوں آنسو آ گئے فرمایا بیٹا علی اکبر وہ کوئی عام خاتون نہیں ہے میری ماں سیدہ کائنات ہے وہ میری ماں سیدہ فاطمہ الزہرا ہے انہوں پتہ ہے کہ میرے لخت جگر امام حسین نے تیر کھا کے زمین تے گرنا ہے کدی امام حسین دے جسم دے اندر کوئی کنکری نہ چپ جاوے امام حسین دے جسم دے اندر کوئی کنکری نہ چپ جائے اے بیٹا علی اکبر وہ تیری دادی زہرا ہے وہ تیری دادی سیدہ کائنات ہے عزیزان غرامی قدر شہادتاں دا سلسلہ شروع ہو گیا کدی اور محمد شہید ہو رہا ہے کدی غازی عباس علمدار دے بازو قلم ہو رہا ہے کدی علی اصغر دے حلق دے تیر لگ گیا عزیزان غرامی قدر جدو واری حضرت امام حسین دی آ گئی واری علی المرتضیٰ دے لخت جگر دی آ گئی امام حسین نے جا کے حضرت زینب کو اجازت لی ہے بہن اجازت دے تیرا بھائی کربلا دے میدان دے اندر جا رہا امام حسین جدوں کربلا دے میدان دے اندر جان دی تیاری کر لئی بالکل مختصر جدو آپ بالکل سواری دے گھوڑے دے قریب آئے اکھا بچوں آنسو آ گئے اکھا بچوں آنسو آ گئے دکھی بہن زینب نے کہی میرا رونا کیوں ہے پریشان کیوں ہیں اکھا بچوں آنسو کیوں نے امام حسین فرمایا دل دی تختی دے نوٹ کر لینا فرمایا میری بہن زینب علی اکبر گیا نانے دی دستار مہ پہنائی باپ بن کے تھاپڑا دیتا ماں نے پیشانی چومی عباس گیا دستار پہنائی تھاپڑا دیتا ذوالفقار حیدری پکڑائی لیکن جدو حسین دی واری آئی نہ کوئی دستار پہنان والا نہ کوئی ذوالفقار حیدری پکڑان والا نہ کوئی بابا علی المرتضیٰ بن کے تھاپڑا دین والا کربلا دا قانون بدل گیا حضرت زینب دی اکھا وچوں آنسو آ گئے فرمایا ویرا چپ کر آ میں تینوں باپ بن کے ذوالفقار حیدری پکڑانیا ویرا چپ کر تینوں میں ماں بن کے تیرا متھا چمنیا ویرا چپ کر باپ بن کے تینوں تھاپڑا دینیا امام حسین جدو گھوڑے تے سوار ہو گئے گھوڑے نے اس طرح ایڈی ماری گھوڑا ٹردا نہیں امام حسین گھوڑے تے سوار ہو گئے آپ نے گھوڑے نو ایڈی لگائی گھوڑا ٹردا نہیں امام حسین فرمایا گھوڑیا میں تیرے تے آخری سوارا میرے تو بعد تیرے تے کسی نے سفاری نہیں کرنی گھوڑا ٹردا کیوں نہیں ہے گھوڑے نے آسمان دی طرف منہ کیتا یا اللہ اگر ابراہیم دی چھری نو زبان دے سکنا ہے تے مینوں بھی زبان دے میں تیرے نبی دے نواسے نال گل کر لوا گھوڑے نو زبان ملی گھوڑا امام حسین والمخاطب ہو کے آندا حسین تھلے ویکھنا امام حسین نے نظراں تھلے کیتیاں کی پہ ویکھ دے نے کہ ننی جی سکینہ گھوڑے دے قدم پکڑ کے کھڑی ہے عرض کر رہی ہے گھوڑیا تو میرا چاچا غازی عباس لے کے واپس لے کے نہیں آیا تو اونتے محمد لے گیا واپس لے کے نہیں آیا ہے
تو میرا بھائی علی اکبر لے گیا واپس لے کے نہیں آیا ہوں تو میرا ابا حسین نو لے کے جا رہا ہے اے گوڑیا میں تینو جاون نہیں دیاں گی اے گوڑیا ہوں تو میرا ابا حسین نو لے کے جا رہا میں تینو جاون نہیں دیاں گی امام حسین گوڑے تو زمین تے تشریف لے کے آئے آ کے ننی جی سکینہ نو سینے دے نال لا لیا ننی جی سکینہ نو سینے دے نال لا لیا فرمایا بیٹی صبر کر اللہ صبر کرنے والیاں دے نالے اے بیٹی صبر کر تیرا باپ کربلا دے اندر قرآن دی حفاظت واسطے جا رہا ہے تیرا باپ کربلا دے اندر دین دی حفاظت واسطے جا رہا ہے ننی جی سکینہ نے ہاتھ بن کر کی تھی ابا حضور میں توانو روک دی نہیں لیکن جان دیوار دسی جاؤ یتیم کینو کیا جاندہ ہے بابا جی میں تو انہوں روک دی نہیں ہاں لیکن جان دیوار دسی جاؤ یتیم کنوں کیا جاندہ ہے امام حسین دی اکھا بھی چوانسو آگئے فرمایا بیٹی جدوں دوپہر دے سائے ڈال جان گے لوگ تینوں بھی یتیم آکھن گے جدوں دوپہر دے سائے ڈال جان گے لوگ تینوں بھی یتیم آکھن گے حضرت ننی جی سکینہ عرض کر دی ابا جندہ باپ ٹر جائے انہوں تے یتیم کیا جاندہ ہے تے جندہ 18 سال دا ویر ٹر جائے جندہ 6 ماہ دا علی اصغر ویر ٹر جائے ابا جندہ 34 سال دا جوان غازی عباس ٹر جائے انہوں کی کیا جاندہ ہے حضرت زینب امام حسین نے آواز ماری بہن زینب آنا سکینہ نو سنبھال لے سکینہ نو سنبھال لے امام حسین نے گھوڑے تے سوار ہوئے اور کربلا دے میدان دے اندر پہنچے آپ نے خطبہ ارشاد فرمایا عبداللہ ابن زیاد عمر ابن سعد اے شمر لعین تسی نہیں جان دے جے میں کونا تسی نہیں جان دے جے میں نبی دا نواسا ماں علی جل مرتضی دا لخت جگراں سیدہ کائنات دے جگر دا ٹکڑا ماں امام حسن دا بائیاں تسی نہیں جان دے لیکن شمر لعین عمر بن سعد عبداللہ ابن زیاد نے آواز دی کہ امام حسین نو قتل کر دیتا جائے امام حسین نو شہید کر دیتا جائے جیزان غرامی قدر لیکن جدو امام حسین کربلا دے اندر پہنچے اس طرح ذوالفقار حیدری جدو میدان دے اندر گھمائی جدر امام حسین دی ذوالفقار حیدری جاندی یزید اور کوفی چھڑ کے میدان بھج جاندے نے لیکن وقت ایسا آ گیا آواز آئی اگر حسین علی جل مرتضی دا پتر اے بھی لڑدا رہا کوئی بھی یزیدی بچے گا نہیں یکدم حملہ کر دیو عزیزان غرامی قدر ہر طرفوں نیزیاں دی بارش آ گئی ہر طرفوں تلواراں ہر طرفوں نیزے ہر طرفوں تیر امام حسین جنگ لڑ لینے لیکن اچانک امام حسین دے سینے تے تیر لگ گیا اچانک امام حسین دے سینے تے تیر لگ گیا آپ کربلا دی تتی ریت تشریف لے کے آ گئے آپ نے ریت نال تیمم فرما کے تلوار پکڑ لئی اچانک کوفے دی مسجد دے وچوں اذان دی آواز آ گئی امام حسین فرمایا یا اللہ اکے امتحان ختم نہیں ہویا ایک اور دوسرا امتحان حسین تے آ گیا امام حسین ریت نال تیمم فرمایا اور نماز نیت کے کربلا دی دھرتی تے نماز نیت لئی امام حسین جدو سجدے دے اندر گئے نے شمر لعین نے اس طرح دکا ماریا امام حسین زمین تے گر گئے شمر لعین حسین دی چھاتی تے بیٹھ گیا شمر لعین امام حسین دی چھاتی تے بیٹھ گیا امام حسین نے تاریخ دے کتابہ پڑھ کے دیکھو امام حسین فرمایا اے شمر آدھے گلمے دے بند کھول آدھے بٹن کھول جدو بٹن کھولے تے سینہ پاک شمر دے سینے تے جمع اور ضرب دے نشان نے امام حسین فرمایا اے شمر تو ہی میرا قاتل ہے میرا نانا دس گیا سی ہے حسین تینو او شہید کرے گا جن دے سینے تے جمع اور ضرب دے نشان نے اچانک شمر لعین نے وار کیتا امام حسین کو شہید کر دیتا گیا ہر طرف خون خونے آسمان دی طرف خونے زمین خونا لبریزے پتھراں دے وچوں بھی خونے پتیاں دے وچوں بھی خونے اور ہر طرفوں آواز آ رہی عزیزان غرامی قدر پتیاں وچوں بھی خونے کربلا دی دھرتی دے وچوں بھی خونے آسمان دی طرفوں بھی خونے اور ہر طرفوں آواز آ رہی ہے او کوفیوں توانوں نہیں پتا کس کو شہید کر دیتا گیا ہے وہ کون شبیر
جس کا نانا نبی، جس کی ماں فاطمہ، جس کا بابا علی، اس حسین بنے ہے در پہ لاکھوں سلام۔ امام حسین اگر سلام دے حقدار نے تو پھر کوئی بھی زبان خاموش نہ رہے۔ جس نے حق کربلا میں ادا کر دیا، جس نے حق کربلا میں ادا کر دیا، جس نے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین بنے در پہ لاکھوں سلام۔ عزیزان گرامی قدر، کوفیہ نے اپنے گھوڑے امام حسین دے وجود مقدس تے دوڑائے، حضرت علی اکبر دے وجود مقدس تے گھوڑے دوڑائے گئے۔ جدو ادھی رات دا ویلا ہو گیا، بالکل آخری گالے، جدو ادھی رات دا ویلا ہو گیا، حضرت زینب خیمے والی بیویوں نے کہہ رہی ہیں بیویوں آرام کرو، پتہ نہیں صبح کتنا سفر کرنا پڑے گا، پتہ نہیں صبح کتنی مشکلات آون گیاں، صبر کرو اور لیٹ جاؤ، آرام کر جاؤ۔ ادھی رات دا ویلا، حسین دی بہن نے تلوار پکڑ لی، تلوار پکڑ کے کربلا دے میدان دے اندر آ کے اپنے بائی دی مجتاں تے آدھے بیٹیاں دی مجتاں تے آ کے حضرت زینب پہرا پہ دے دیاں نے۔ ادھی رات دا ویلا حضرت زینب نے تلوار پکڑ لی اور پہرا پیا دے دیاں نے۔ او جا کے اٹھی زہرا دی جائی، جو دو لوگ تمامی او ستے او پھڑ تلوار سردار پردیاں دی، آج پیرا دین دی وتے۔ حضرت زینب آدھے ویر دا وجود مقدس گوڑ دے اندر لیا اور فرمایا ویر میرے سرتاج میرے، بین تیری اج مجبورے، اتھو لے آما کفن میں تیرا، اتھو شہر مدینہ دورے، اتھو لے آما میں کفن میں تیرا، اتھو شہر مدینہ دورے۔ اچانک ایک گھوڑ سوار کربلا دے میدان دے اندر آ رہا، امام حضرت زینب نے آواز دی تھی اے گھوڑ سوار رک جا، امام حضرت زینب نے آواز دی تھی او گھوڑ سوارا رک جا، او گھوڑ سوارا او بندے رب دے، تو اگے نہ آوی تے اگے ہیں شہزادے، او ستے اگے باغ نبی دا او رنگیا ہویا، اے تلاشے ہیں نشان، اگے نامی بندے رب دے، اگے ہیں شہزادے ستے، اگے باغ نبی دا رنگیا ہویا، اے تلاشے ہیں شہادے۔ ایک گل سن کے گھوڑ سوار جواب حلایا، میں تو اس غریب دا باپ ہاں بچڑی تیرا پیرا ویکھنا، میں تو اس غریب دا باپ ہاں بچڑی تیرا پیرا ویکھنے آیا۔ حضرت زینب جلال دے اندر آ گئیاں، آ کے عرض کیتی بابا جی او دو کتھے سہم بابل جدو خنجر شمر چلایا، ڈنگ قاسم دا میں اکھی ڈٹھا، اتھوں اصغر گیا ترہایا۔ آخری بری ایک ہوئی پیغام امام حسین جتنا بھی مشکل وقت آ گیا، امام حسین نے اولاد نو نہیں بچایا، جان نو نہیں بچایا، دین تے مشکل وقت آ گیا، سب کچھ دین واسطے قربان کر دیتا۔ اللہ تعالیٰ سانو بھی اس طرح امام حسین نے صبر کیتا، اس طرح دین نال محبت کیتی، اللہ پاک سانو بھی اس طرح توفیق عطا فرمائے۔ وآخر دعواہم ان سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، تاجدار ختم
نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہن شاہ صاحب نو دعوت دینی ہے امیر طریقے لبیک ڈویژن سائیوال دے اپنے ڈویژن دے امیر نے سائیوال دے تے اپنا نال استقبال کرنا ہے انہاں نو پتہ چل جاوے کہ میرے نال محبت کرن والے ٹھٹا رائیاں دے وچ بھی رہندے نے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں خور کسے دا نہیں ہونا میں خور کسے دا نہیں ہونا مینو تیرے ہون دا چاہ بابا میں خور کسے دا نہیں ہونا مینو تیرے ہون دا چاہ بابا میں پنچھی ہاں تیرے پنجرے دا مینو ہتھی چوگ چگا بابا میرا تن من نچنا چاہتا ہے میرا تن من نچنا چاہتا ہے مینو لبیک دے نعرے نال نچا بابا لبیک میرا تن من نچنا چاہتا ہے میں نے لبیک دے نعرے نال نچا بابا میرے دوستو بلاہی تفیر خطاب کے لیے میں دعویٰ دینا چاہتا ہوں ہمارے امیر پیر سید صابر حسین شاہ صاحب سائیوال سے انہیں دعویٰ دیتا ہوں اپنا خطاب بلا تفیر شروع کرتے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت جاگ دے ہو تو بولو نعرہ رسالت نعرہ حیدری ایک بج کے 23 منٹ ہو چکے ہیں اور یقیناً تواڈے واسطے بہت بڑا امتحان ہے یقیناً اور میں